أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دنال فوز و فلا دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلا دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او کریم المزاج کرے دلائیں تے راج او کریم المزاج کرے دلائیں تے راج کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا او دشمنا دیاں دھیاں نو میں چادرہ پواوے سونا او دشمنا دیاں دھیاں نو میں چادرہ پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سجدے کرندہ غایا رب نو منندہ غایا امت پیچھے سونا منتاں کرندہ غایا امت پیچھے سونا منتاں کرندہ غایا ایتے کرم کماوی میری امت بچاوی ایتے کرم کماوی میری امت بچاوی کون ملے او دنال او دا حسن و جمال بے
مثل بے مثال کون رلے او دے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہوں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں ناچیز انسان وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم الحاج عبدالرزاق صاحب حفظہ اللہ اور محترم الشیخ مولانا محمد ندیم صاحب حفظہ اللہ قاری القرآن قاری عبدالماجد صاحب محترم بھائی اسامہ صاحب تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے کار تشریف لے آئے ہو مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے تمام ذمہ داران علاقہ بھر دے علماء اللہ تعالیٰ توڑا تمام دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ قبول فرمانے احباب ذی وقار دعا عبادت ہے بلکہ فرمایا الدعاء مخ العبادہ دعا عبادت دا مغز ہے ان سمجھو سادے لفظہ اندر کہ دعا عبادت دا سردار ہے سردار اللہ تعالیٰ نے اپنے بندے نو پیدا ہی اپنی عبادت واسطے کیتا ہے دعا اللہ تعالیٰ کو ہمیشہ کر دے رہا کرو دعا دا ہر حال اچ بندے نو فائدہ ہوتا ہے بعض دفعہ اللہ تعالیٰ فوراً بندے دی دعا قبول فرما کے جو بندہ منگدا ہے اللہ وہ عطا کر دے بعض دفعہ اللہ رب العالمین تھوڑی جی تاخیر نال اپنے بندے دی دعا نو قبول کر دے نے جو ضرورت ہوندی ذرا اندے تاخیر کر دے پہلی بات ہے کہ اللہ تعالیٰ بعض دفعہ اپنے بندے نو آزما رہے ہوندے کہ کتے میری رحمت تو مایوس تے نہیں ہو جاندہ نہ شکری تے نہیں کرن لگ جاندہ دوسری بات یہ ہے کہ اللہ تعالیٰ عالم الغیب نے اللہ جان دینے کہ دیچے دے واسطے خیر ہے کہ نہیں اسی سمجھنے ہونے ہم یہ دیچے خیر ہے پر اللہ نو پتہ ہے بھی یہ دے خیر نہیں اگر کچھ عرصہ ٹھہر کے نو عطا کرنگا تے پھر خیر ہو اللہ ان دے تاخیر کر دے تے بعض دفعہ اللہ تعالیٰ اپنے بندے دیاں دعاواں نو سمیٹ نہیں دینے ایک جگہ سنبھال لیں دینے دنیا تے وہ چیز بندے نو عطا نہیں کر دے کیونکہ اللہ تعالیٰ جان دے نے میرا بندہ گناہگار ہے اور اللہ بندے دیوں نہ دعاواں نو دے واسطے ذریعہ نجات بنا دے دے دعا ہر حالت تے چلا کلو کرنی چاہیے اور دعا کرنی بھی کلے اللہ کلو چاہیے دی چونکہ اللہ اے عبادت ہے تے عبادت کلے اللہ دی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا لوگو عبادت میں اللہ دی کریا کرو کیونکہ میں تو انہوں پیدا کیتا حضرات ذی وقار دعا والا مسئلہ ایڈا اہم مسئلہ ہے سانو تے اللہ نے کیا ہی نا وقال ربکم ادعونی استجب لکم میرے بندے میرے کو سوال کریا کر میرے کو منگیا کر اللہ تعالیٰ نے جڑی آیت کریمہ میں آغاز پڑھیے اس آیت مبارکہ اندر نبی پاک علیہ السلام نے حکم فرمایا ہے بہا وصلی علیہم فرمایا سونیا تسی اپنی امت واسطے میرے کو دعاواں کریا کرو دنیا اندر بڑے بڑے خوش نصیب لوگ نے
کئی ایسے نے انہاں واسطے رحمت اور برکت پریاں دعاواں اللہ دے ولی کر دے دیں، اولیاء اللہ۔ یقیناً اللہ اپنے اولیاء دیاں اپنے ولیاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے۔ وہ بڑے نصیباں والے نے جنہاں نو اولیاء دیاں دعاواں لبن۔ تے اولیاء اللہ ہوندے ہونے جڑے اللہ اور اللہ دے رسول دے احکامات دی فرما برداری کرن، حکم دی پاسداری کرن والے ہون۔ پھر وہ بھی بڑے خوش نصیب لوگ نے جنہ واسطے رحمت اور برکت پریاں دعاواں انہاں دے والدین کر دے۔ ماں باپ دیاں دعاواں بھی بندیاں نو تار دیندیاں۔ بڑے بڑے بندے تسی اکھاں نال ویکھے ہونگے، مزدوری کردا سی، اج اللہ نے کروڑا پتی بناتا، پوچھو یار کیویں ہویا ہے؟ آندا مینوں میری ماں دی دعا لگ گئی، میرے ابو جی نے میرے واسطے دعاواں بڑیاں کی۔ ماں باپ کو دعاواں لیا کرو، پھر انہاں لوگاں دے نصیب اور مقدر دے تے کیا کہنے جنہ واسطے رحمت تے برکت پریاں دعاواں میرے محبوب نبی نے آپ کیتیاں، میرے نبی نے دعاواں نال نوازے۔ اے بڑے خوش نصیب لوگ۔ تے پھر آقا صلی اللہ علیہ وسلم دی دعا جنوں لب گئی اللہ تعالیٰ نے انہوں رنگ لا چھڑے۔ آپ دیاں دعاواں بڑی برکت آ جاتا۔ آج آپ دی سیرت دا ایک پہلو تواڈے سامنے میں عرض کرن لگا۔ حضور کی دعائے رحمت، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں رحمت اور برکت پریاں دعاواں تانوں سنان لگا۔ وہ کیڑے خوش نصیب نے جنہوں آقا کریم دیاں دعاواں لبیاں تے اللہ نے انہوں رنگ لائے، اور کیویں نوازیا اللہ نے، تسی حیران ہو جاؤ گے سن کے۔ اللہ نے انج کرم کیتا انہاں لوگاں۔ اور آج دے اس دور اندر بھی تسی جتنے احباب تشریف فرماؤ، تسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں برکت پریاں دعاواں لے سکتے ہو، مگر او دے واسطے کچھ عمل کرنے پین گے۔ آخر تے جا کے میں چاندہ مال بھی تواڈے سامنے عرض کرانگا، اگر وہ تسی کرو تسی بھی نبی کریم دیاں دعاواں اج دے دور وچ لے سکتے۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں خذ من اموالہم صدقتاً تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، مولا کریم ارشاد فرماندے نے، فرمایا سونیا خذ من اموالہم صدقۃ تطہرہم، فرمایا اپنی امت دے لوگاں کولوں زکاة لے لو، انہاں کولوں انہاں دیاں فصلاں دا عشر دیا کرو، صدقہ کرن اللہ دے رستے دے اندر زکاة سال دے بعد ادا کریا کرن، اپنیاں فصلاں دا عشر دیا کرن، اپنے جانوراں دی زکاة ادا کریا کرن۔ فرمایا اے لوگ جدوں اپنے مال دی زکاة دین گے، فصلاں دا عشر دین گے، تطہرہم وتزکیہم، مولا کریم فرماندے نے پھر اسی انہاں دے مال نو پاک کر دیاں گے، انہاں نو طہارت نال نوازاں گے، انہاں دا مال پاکیزہ ہو جائے گا۔ حضرات محترم پتہ چلیا جڑا بندہ اللہ دے رستے اندر زکاة دیندا ہے اپنے مال دی، او دا مال پاک ہے، تے جڑا بندہ زکاة نہیں دیندا او دا مال نہ پاک ہے۔ اللہ اکبر۔ مال دی زکاة دین دے نال مال وچ کمی نہیں ہوندی، بلکہ اللہ تعالیٰ برکتاں نازل فرما دیندے نے۔ فصلاں دا عشر دین دے نال مال اندر کمی واقع نہیں ہوندی، بلکہ اللہ تعالیٰ تیرے مال نو پاک کر دیندے نے، تے پاکیزہ مال کھان والے، پاکیزہ رزق کھان والیاں دے مال نو اللہ تعالیٰ قبول کر دینے۔ حضرات محترم، اللہ دی بارگاہ دے اندر ہر عمل دی قبولیت واسطے کوئی شرط
شرائط نے موٹیاں موٹیاں 4 شرطاں نے اللہ تعالیٰ اس بندے دی نیکی قبول کر دینے جڑا بندہ عقیدہ توحید والا ہوندا ہے مشرک بندے دی اللہ کوئی نیکی قبول نہیں کردا پھر اللہ تعالیٰ اس بندے دی نیکی قبول کر دینے جڑا اللہ دی رضا واسطے نیکی کردا ہے ریاکار بندے دی اللہ شہادت بھی قبول نہیں کر دے خطابت بھی قبول نہیں کر دے سخاوت بھی قبول نہیں کر دے اللہ نیکیوں دی قبول کر دینے جڑا بندہ رزق حلال کھان والا ہے حرام خور بندے دی اللہ نیکی قبول نہیں کر دے بندہ حرام کھاوے اللہ 40 دن تک اس بندے دی کوئی نیکی قبول نہیں کر دے کوئی عبادت قبول نہیں کر دے جڑا ایک لقمہ حرام دا کھا لوے رزق حلال کھان والے دی نیکیاں قبول نے کہ جنہیں مال دی زکاة نہیں دیتی جنہیں اپنی فصل دا عشر نہیں دیتا وہ دا مال نہ پاکے وہ نہ پاک کھاندہ پیائے حرام کھاندہ پیائے اللہ اکبر حضرات محترم چوتھی شرط عمل دی قبولیت دی میرے شیخ وضاحت نال گفتگو تن سنا گئے نے عمل اللہ دی بارگاہ اندر قبول ہوئے جیڑا عمل میرے پیغمبر دی سنت دے مطابق میرے نبی دے طریقے دے مطابق ہوئے وگرنہ اللہ عمل قبول نہیں کر دے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم فرمایا اہل ایمان اللہ اور اللہ دے رسول دی تابعداری کریا کرو اپنی من مرضیاں کر کے اپنی خواہشات دی پیروی کر کے اپنے اعمال برباد نہ کر لیا جے نیکیاں ضائع نہ کر لیا جے حضرات محترم بات دور نہ چلی جاوے اللہ دے رستے اندر زکاة دین سونیا انہاں کل زکاة لے لو اسی انہاں دا مال پاک کر دیاں گے انہاں دا ظاہر بھی پاک کریں گے انہاں دا باطن بھی پاک کریں گے بہا وصلی علیہم فرمایا سونیا جدوں تانوں مال دے دین زکاة دا پھر انہاں واسطے دعاواں کرنیاں نے برکت والیاں دعاواں رحمت والیاں دعاواں کرنیاں نے انہاں دے حق اندر ان صلاتک سکن لہم تہاڈیاں دعاواں تہاڈی امت نوں بڑا فائدہ پہنچان گیاں تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے باعث تسکین بن جان گیاں باعث رحمت بن جان گیاں باعث برکت بن جان گیاں باعث نجات بن جان گیاں باعث کامیابی و کامرانی بن جان گیاں دعاواں دینیاں نے اپنی امت کو تسا حضرات محترم میں قربان جاواں اللہ تعالیٰ میرے نبی نو حکم دے رہے نے اپنی امت واسطے دعاواں کرنیاں نے حضرات محترم توجہ کریا جے اور میرے پیغمبر نے حق ادا کر دیتا ہے پھر امت واسطے دعاواں کرن دا اتنا پیار کیتا ہے امتیا تیرے نال میرے پیغمبر نے حدیث پاک کے چاہتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اللہ تعالیٰ نے ہر نبی انہوں ایک خاص دعا عطا کی تھی ایک خاص دعا اور جتنے نبی دنیا اندر آئے جتنے پیغمبر رسول دنیا اندر آئے انہوں نے وہ دعا دنیا چی اللہ کو مانگ لئی وہ سوال دنیا چی اللہ کو کر لیا مگر میرے کریمہ کا فرماتے نے میں وہ دعا سنبھال لئیے میں دعا دنیا چکی تھی کوئی نہیں سونے آپ تسی کیوں نہیں کی تھی اللہ اکبر سرگودہ دے باسیو میرے مسلمان ویریو آج مینوں پتہ لگ جائے کہ میری یہ دعا رد نہیں کیتی جائے گی تو انہوں پتہ لگ جائے ساڑھی یہ دعا رد نہیں کیتی جائے گی اسی اللہ کو کی منگاں گے اسی چنگی گڈی دا سوال کرانگے کوٹھی دا سوال کرانگے جائیداد دا سوال کرانگے زمینہ پیلیاں دا سوال کرانگے مجھا گاواں دا سوال کرانگے اچھے کاروبار دا سوال کرانگے مگر میں قربان جاواں میرے کریم آقا نے نہ نوٹ واسطے دعا کیتی ہے نہ ووٹ واسطے دعا کیتی ہے نہ اولاد واسطے کیتی ہے نہ جائیداد واسطے کیتی ہے بلکہ اب میرے پیغمبر نے دعا سنبھال لیے کنہ واسطے تیرے میرے واسطے اپنے امتیاں واسطے اللہ اکبر دعا سنبھالی میرے کریم آقا نے آقا جی تسیوں دعا کدوں کرو گے فرمایا کل قیامت دا دن ہوئے گا
گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، سورج لوگاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا، ہر بندہ پریشان ہوئے گا، میری امت دے لوگاں دے وجود تے لباس ہی نہیں ہوئے گا، پیریں چ جُتی نہیں ہوئے گی، زبانہ پیاس دی وجہ کر کے خشک ہو جان گیاں، 50,000 سال دا طویل ایک دن ہوئے گا میدان محشر دے اندر، امتیا میرے نبی دا پیار ویکھ تیرے نال، میرے نبی دی محبت ویکھ تیرے نال، آج برادری راضی کرنے واسطے میرے نبی دی حدیث پیچھے کر دینا ہے، آج سجن راضی کرنے واسطے میرے نبی دی حدیث نو کانڈ کر دینا ہے، آج اپنی ناکوچی رکھن واسطے میرے نبی دے فرمان نو رد کر دینا ہے، اوے برادری کم نہیں آئے گی، سجن کم نہیں آن گے، تیرے بیلی کم نہیں آن گے، میرے پیغمبر علیہ السلام فرماتے نے او دن تے اتنا سخت ہوئے گا، تیرا سکا باپ کہے گا اللہ سیٹ میری ساری اولاد نو جہنم اندر، سیٹ میرے والدین نو جہنم اندر، پر مولا کریم میں نو بچا لے، میں نو بڑا ڈر لگدا ہے جہنم کولوں، میں جہنم اندر نہیں جانا چاہتا، ساری دنیا سیٹ دے پر اللہ میں نو بچا لے جہنم کولوں، میں نہیں ہوں جہنم اندر جانا، دن ایڈا سخت ہوئے گا، اِذَا السَّمَاءُ انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَّا قدمت و اخرت، اللہ تعالیٰ فرماتے ہیں قیامت والے دن آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا، آسمان دے ستارے 5 فٹا تے مان کی تھی پھرنا تو 6 فٹا تے آنے میں نو کونی لان آڑا، اِذَا السَّمَاءُ انفطرت آسمان پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ ستارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ زمین پانی دے چشمے اباڑن لگ جائے گی، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبرہ پھٹ جان گیاں تے میتاں باہر آ جان گیاں، عَلِمَتْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ وَأَخَّرَتْ ہر بندہ پہچان جائے گا، ہر بندے نو سمجھ آ جائے گی میں اپنی آخرت واسطے کی لے کے آیا، ایسا سخت دن قیامت والا، محبوب فرماتے نے ہر بندہ پریشان، سارے ولی پریشان، سارے نبی پریشان، ہر نبی کہہ رہے ہیں رب نفسی رب نفسی، ہر ولی کہہ رہے ہیں رب نفسی رب نفسی، میں پریشان ہاں، میں غم زدہ ہاں، اللہ مینوں بچا لے، ہر پیان دے اللہ مینوں بچا لے، مینوں بچا لے، پر میرے نبی فرماندے نے اللہ میری امت نوں بچا لے، ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں، ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، اللہ اکبر آقا فرماتے میں دعا سنبھالی کس واسطے، فرمایا جدوں میدان محشر اندر میری امت پریشان ہو جائے گی، میں اللہ دی بارگاہ سجدے پہ جاواں گا تے اللہ نو رو رو کے مناواں گا، میں دعا کراں گا اللہ دے سامنے، اس امت دی مغفرت واسطے کراں گا، اس امت دی بخشش واسطے کراں گا، دعا میرے پیغمبر نے سوا ایڈی وفا امت دے نال، اتنا پیار امت دے نال، اللہ اکبر ذات محترم، لہذا تمہیں میرے نبی دے فرمان دا ادب کریا کر، سچی محبت کر میرے پیغمبر دے نال، نبی پاک علیہ السلام نے دعاواں کرنیاں نے تیرے واسطے، میدان محشر وچ سجدے پہ جانے کملی والے نے تے اللہ دے بارگاہ دے اندر رو رو دعاواں کرنیاں نے، اگر تسی توجہ کرو نا توجہ، میں تہاڈا ذوق دوبالا کراں جملے سنا کے محبت والے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے، جملہ بڑا پیارا امام تازہ ہو جانا ہے، وہ ساڈے ورگیاں گناہگاراں نو، ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا ہے، دن حشر
حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اوتے کل نبیاں جد نہ کرنی اوتے کل نبیاں جد نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اوتے سب نبیاں میرے آقا نو اوتے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آج تک تسی سنے ہونا مشہور ہے وابیاں دا پیر ہی کوئی نہیں پیر آؤ تانوں اپنا پیر وکھاواں چک چک اڈیاں لوکی ویکھن گے چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آئے اے عظمت والا کون آئے جد پیر میرے جھنڈا حمد والا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا بسم اللہ پڑھ کے اٹھا لے اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی اوتھے کوثر دا ایک حوض سی جتھے سونا جلوہ فروز سی جس جام کو سر دا پی لینے جس جام کو سر دا پی لینے انہوں رب نے تے اپنا بنا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا بڑا پیار والا جملہ جے میں منیا جنت بہوں سونی میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروجو سی پر اس دن اس تے عروجو سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینا سن امتیاں ڈیرا لا لینا او ساڈے ورگیاں گناہگارانو ساڈے ورگیاں گناہگارانو سنے گھٹ کے سینے لا لینا اللہ اکبر ذات محترم اللہ فرما دینے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم محبوب سونیا اپنی امت دے لوگاں واسطے دعاواں کریا کر تواڈیاں دعاواں امت تواڈی نوں بڑا فائدہ دین گیاں ہن توجہ کریا جے میرے نبی دی دعا جنوں لبیے اللہ نے رنگ کنج لائے نے اللہ اکبر سنیا جے ذرا توجہ نال سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی میرے پیغمبر دا صحابی میرے نبی دا یار اللہ اکبر جان دیو نبی پاک علیہ السلام دے صحابی حافظ حدیث ہیں حافظ حدیث محدث ہیں حدیث دا اللہ اکبر نبی پاک علیہ السلام دے کول آیا کر دے اور فرمایا کر دے سونے مینوں بڑا شوق ہے بڑے دل دی تمنا ہے میری کہ میں تواڈیاں حدیثاں نوں یاد کریا کراں تواڈے فرمودات نوں یاد کر لیا کراں پر اللہ دے نبی جی میرا حافظہ بڑا کمزور ہے مینوں گلاں یاد نہیں رہندیاں گلاں بھول جاندیاں نے سرگوتے دے باسیو میرے نوجوان دوستو نبی پاک دے صحابی دا شوق ویکھیا جے فرمایا سونےاں تواڈیاں حدیثاں یاد کرنا چاہنا حدیثاں دا حافظ بننا چاہنا اج ساڈے جواناں دے بھی شوق نے سانوں شوق نے فلماں ویکھن دے گانے سنن دے موسیقی سنن دے چوکاں وچ کھڑے ہو کے لوکاں دیاں بیٹیاں دے انتظار کرن دے اللہ اکبر صحابی رسول دے شوق بھی قربان جاواں سونےاں تواڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا وا پر حافظہ کمزور ہے اللہ کو دعا کرو نا اللہ میرا حافظہ مضبوط کر دے وے اللہ مینوں حدیث دا حافظ بنا دے وے تے میرے کریم آقا دعا کیتی اللہ میرے ابو ہریرہ نو حدیث دا حافظ بنا دے اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے پھر جان دے ہو میرے نبی دی دعا دا ثمر کی لبیا ہے حضرت امام شاہ
شافعی رحمت اللہ علیہ فرماندے نے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو بڑا اگر حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا 5000 تو زائد حدیثاں دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہما نے حضرات محترم میرے نبی دی دعا دا ثمر میرے پیغمبر دی دعا لبی ہے اے میرے نبی دا یار ایک دن نبی پاک علیہ السلام کو لائے فرمایا آقا جی اللہ دے نبی میں بڑا بندہ میں غریب بندہ اے تھوڑیاں جی کھجوراں میرے کول نے آقا جی دعا کرو نا اللہ نہ کھجوراں چ برکت پا دے وے اللہ اکبر جان دیو سرگوزے دے باسیو حضرت ابو ہریرہ نو اتنا شوق سی میرے نبی دیاں حدیثاں بیان کرن دا آپ دیاں حدیثاں سنن تے حفظ کرن دا آپ مسجد نبی چ بیٹھے رہندے سن ایسا نہ ہوئے میں باہر کسی کام جاواں تے اللہ دے نبی پیچھوں کوئی حدیث ارشاد فرماون تے میں محروم ہی نہ رہ جاواں اتنا شوق ہے غش کھا کے بھوک دی وجہ کر کے مسجد نبی چ گر جایا کردے سن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی اندھیرے اندر صحابہ حضرت ابو ہریرہ دے اوتے پیر نم کے گزر جاندے بعد وچ پتہ لگدا کہ تے ابو ہریرہ گریا پیا سی زمین تے بھوک دی وجہ کر کے غشی کھا کے گر جایا کردے سن حدیث یاد کرن دا شوق ہی بڑا ہے میرے نبی دیاں گلاں سنن دا شوق ہی بڑا ہے اللہ اکبر ذات محترم فرمایا سونیا ماڑا بندہ وا اے کھجوراں وچ دعا کرو نا کھجوراں واسطے اللہ برکت پا دے میں کھاندا رواں بیٹھا رواں حدیثاں سندا رواں میں یاد کردا رواں بیان کردا رواں تے میرے نبی نے انج کر کے کپڑا سامنے بچھایا حضور نے کھجوراں سامنے رکھ لیاں تے میرے نبی نے برکت دی دعا دے دیتی ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں بڑا فائدہ پہنچاندیاں نے دعا میرے نبی نے کیتی ہے برکت تے رحمت دی اور پھر جان دیو سرگوزے دے باسیو اللہ نے کنی برکت پائی کھجوراں اندر میرے محبوب فرماندے نے ابو ہریرہ اے جڑیاں کھجوراں نے انہاں نوں اپنے تھیلے چ پا لے توشہ دان وچ پا لے پر ایک گل یاد رکھ کدی وی ساریاں کھجوراں اکو وارے دے چوں باہر نہیں کڈنیاں کدی وی اینوں جناب الٹا کر کے توشہ دان نوں چاٹنا کوئی نہیں بس جدوں تینوں ضرورت بن جائے تو بسم اللہ پڑھی جانی ہے تے کھجوراں کڈی جانیاں نے استعمال کیتی جانیاں نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے میں انجی کردا رہیا پھر میں رج رج کھاندا رہیا جناب ابو ہریرہ جی کنی دیر کھاندے رہو کنی ایک کھاندے رہو کہندے میں آپ بھی کھاندا رہیا وا میں گھر والیاں نوں بھی کھواندا رہیا وا میں لوکاں چ ستوشہ دان وچوں کھجوراں صدقہ بھی کردا رہیا وا لوکاں چ بنڈا بھی رہیا کلواں دے حساب دے نال پھر کنی دیر کھاندیاں ہون گیاں سرگوزے دے باسی ہو تہاڈا دن ہونا ہفتہ ایک گزر گیا ہوئے گا مہینہ گزر گیا ہوئے گا نہیں نہیں میرے نبی دی دعا دا ثمر ویکھیا جے حتیٰ کہ میرے پیغمبر علت فرما گئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دور خلافت آیا 2.25 سال خلافت میرے ابو بکر نے کی تھی اینا 2.25 سال اندر ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کھجوراں آپ بھی کھاندے رہے لوکاں ہی کھواندے رہے میرے حضرت عمر رضی اللہ تعالیٰ دور آ گیا اس 10 سالہ دور دے اندر حضرت ابو ہریرہ کھجوراں آپ بھی کھاندے رہے لوکاں ہی کھواندے رہے حضرت عمر رضی اللہ تعالیٰ جامع شہادت نوش کر کے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دور آ گیا 12 سال خلافت میرے عثمان نے کی تھی ان 12 سالوں دے اندر میرے ابو ہریرہ کھجوراں آپ بھی کھاندے رہے میرے ابو ہریرہ لوکاں ہی کھجوراں کھواندے رہے وقت گزردا گیا فرماندے نے میں ہمیشہ نبی پاک علیہ السلام دی دعا والا جڑا تھیلا ہے توشہ دان اپنے کندھے نال لٹکا کے رکھیا کردا سی اللہ اکبر گھر نہیں سی رکھدا کتے گم ہی نہ ہو جائے برکت والا تھیلا مینوں پیار بڑا ہے میں ہمیشہ اپنے جسم دے نال لٹکا کے رکھدا اس تھیلے نو جدوں میرے عثمان غنی رضی اللہ تعالی شہید کیتا گیا ہے فرماندے نے میں باہر پھردا پیا واں تے مینوں کسے بندے آواز دتی ہے ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے جاننا ہے مدینہ طیبہ دے اندر نبی پاک دے دور داماد نو شہید کر دیتا گیا ہے کہندے نے جناب عثمان دے غم اندر میں دوڑ لا دیتی ہے دوڑ داریا مدینے دے وال تے توشہ دان کیتے میرے کول گر گیا رستے اندر میں بڑا ہی تلاش کیتا ہے فرماندے مینوں میرے عثمان دی شہادت دا غم بھی بڑا ہے اور مینوں توشہ دان گم ہون دا بھی غم بڑا ہے اور اگلی گل سننے والی کہندے میں بڑا تلاش کیتا لبیا کوئی نہیں قسم رب ذوالجلال دیے سرگودے والے ہو میرے نبی دا یار حضرت ابو ہریرہ فرماندے نے او توشہ دان ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں ہجے بھی او دے وچوں نہیں سی مکیاں
ان صلاتک سکن لہم، میرے نبی دیاں دعاواں ایڈی برکت والیاں، میرے نبی دیاں دعاواں اتنی رحمت والیاں، اللہ اکبر۔ ہوئے کدی منگدا دعاواں بے کے یاران دے وچ، کدی روے کلا جا کے غاران دے وچ، غم ڈاڈا امت دا سی پیر نو، غم ڈاڈا امت دا سی پیر نو، ساری عمرہ او رب نو منوندا رہیا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکروندا رہیا۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام دیاں برکت والیاں دعاواں توجہ کرے آجے، غور کرے آجے۔ ایک میرے نبی دا یار حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ کوفہ دے علاقے دے رہن والے سن۔ نبی پاک علیہ السلام دے کولے کدے نائے، میرے نبی نو سلام عرض کیتا۔ آقا فرماندے نے عروہ مینوں پتہ لگے ہے تو تاجر بڑا سیانا ہے، تسی میرے سامنے اکثریت نال تاجر لوگ بیٹھے جے، گل سنن والی جے، فرمایا تو تاجر بڑا سیانا ہے۔ کہنے لگا اللہ دے نبی جی اللہ دا فضل ہے، تسی حکم کرو کرنا کیے۔ کہ میرے نبی نے ایک دینار دیتا ہے، ایک دینار، غالباً صحیح بخاری اندر روایت ہے، فرمایا میرے پیغمبر نے ایک دینار دیتا، فرمایا ابو عروہ اے دینار لے جا تے جا مینوں ذرا ایک بکری خرید کے لے آ کے دے، بکری مینوں چاہیے دیے۔ حضرت عروہ رضی اللہ تعالیٰ دینار پکڑیا اور مدینے دے بازار ول ٹر پے نے۔ سرگودے والیا اے او تاجر جا رہے ہیں جنہوں میرے نبی چنگا تاجر آکھے ہے، جنہوں میرے نبی سیانا تاجر آکھے ہے۔ معذرت دے نال ساڈے معاشرے چ اسی اونوں چنگا تاجر سمجھنے ہاں جنہوں دھوکھا بہتا دینا آندا ہوے، جنہوں فراڈ بہتا کرنا آندا ہوے، جڑا خیانت بہتی کرنا جاندا ہوے، جڑا بدتمیز ہوے، اسی اونوں سیانا تاجر سمجھ لینے ہاں اے بڑا کامیاب تاجر ہے۔ نہیں کامیاب تاجر ہوے جڑا ایماندار بندہ ہے۔ اللہ اکبر تجارت کرنا بڑا اچھا کام ہے۔ اللہ اکبر اس کے حلال اشیاء حلال دی تجارت کریا کر، آسن انداز نہ کریا کر۔ آقا فرماتے ہیں جڑا بندہ حضرات محترم تجارت کردا ہے، ایمانداری نال تجارت کردا ہے، سونے انداز نال تجارت کردا ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو میرے نبی دا ساتھ عطا فرمان کے جنت دے اندر۔ جڑا سیانا تاجر ہے، جڑا ایماندار تاجر ہے، اے تاجر جا رہا ہے مدینے دے بازار اندر، اچھا تاجر جا رہا ہے۔ حدیث پاک کے جاندا ہے انہاں نے ایک دینار دیاں 2 بکریاں خرید لیاں، 2 بکریاں، سیانا بندہ سی انہیں 1 دینار دیاں 2 بکریاں خرید لیاں۔ تے جدوں واپس آئے نا رستے اندر سودا ہو گیا کسے بندے نال، 1 دینار دی 1 بکری بیچ دیتی اور 1 بکری تے دینار لے کے نبی پاک علیہ السلام کو آ گئے، کہنے لگے لو سونیا دینار بھی لے لو تے بکری بھی لے لو۔ تجارت دا مزہ نہیں آ گیا، پر میں سونیا دینار بھی لے لو تے بکری بھی لے لو۔ تو اللہ دے نبی تعجب اندر آ گیا، اور واہ تینوں ایک کوئی دینار دیتا سی تے توں بکری بھی لے آیا، تو دینار بھی لے آیا، کیویں لے کے آئے بھائی؟ پوچھیا سوال کیتا، اسی تے آنے نا بھی آ گیا مفت دا مال تے آن دیو، اگلا یہ جانے یا او دا کام جانے سانو کی ہے؟ اسی کدی پوچھیا ہی نہیں۔ اسی تے اپنی بیٹی نو کدی نہیں پوچھیا بھی بیٹی تو کالج یونیورسٹی پڑھنے واسطے جانی ہے، میری اتنی حیثیت نہیں کہ میں تینوں 20,000 دے کپڑے لے کے دیاں تے تو 60,000 دا لہنگا کتھوں لے آندا ہے؟ بیٹا میں تینوں 25,000 دا موبائل نہیں لے کے دے سکتا، تو 1 لاکھ روپے دا موبائل کتھوں دے آندا ہے؟ عزت تے غیرت دا جنازہ تے نہیں ہو کے ڈالیا، کدی پوچھیا ہی نہیں۔ تدے ہی تے ساڑھے سینہ چ مٹی پہندی ہے، اسی بیٹیاں تے پیرا ہی نہیں دے دے۔ حضرت موسیٰ علیہ السلام نے جنہ لڑکیاں دیاں بکریاں نو پانی پلایا، وہ بکریاں گھر وقت، وہ بچیاں گھر وقت تو پہلے چلیاں گیاں آج۔ تے جناب شعیب پوچھ دینے بہنا بعد چے پہلے دسو آج جلدی کا تو آئیاں جے؟ اگے بکریاں بکھیاں ہوں دیاں سنج رجیاں کا تو نے میں نے پہلے سوال دا جواب دیو، ابو جی تو اڈی عزت نیلام نہیں کی تھی۔ بیٹیاں دے پیرا دیا کر، خیال کریا کر اپنیاں بیٹیاں دا۔ کالج جاندی ہے واپس آن دا ٹائم 3 بجے دا ہے، واپس 7 بجے آ رہی، پوچھیا ہی کادے لی لیٹ ہو گئی؟ بس میں جی سہیلیاں دے نال سی، پیرا دے لے بھائی، پیرا دے لے، عزت تیری نیلام ہو جائے گی۔
بیٹے نو کدی نہیں پوچھیا بیٹا تو میں تے تینوں چائنا دا موٹر سائیکل نہیں لے کے دے سکتا، تو 1 to 5 کتھوں لے آیا اپلائیڈ فار، تو لیپ ٹاپ کتھوں نہیں پھرنا، تیرے کو اتنا مہنگا موبائل کتھوں آ گیا، میری اتنی حیثیت نہیں۔ ادوں کہندا پتر پتہ نہیں کیڑے محکمے چ لگا بڑا مال کما رہا بڑا مال، جدوں پتہ ادوں لگدا جدوں 4 گڈیاں پولیس دیاں کھڑیاں ہوندیاں نے باہر چک کے ماریاں پتر نو اندر۔ میرے پتر نے کیتا کی ہے، وہ کہندے نے 4 بندے مارے تے 8 ڈکیٹیاں کیتیاں تیرے پتر نے۔ پوچھیا سی کدی ادوں مال آ رہا ہے نویں 1 to 5 آ رہا ہے، اپنے بیٹے نو پوچھتے صحیح بیٹا کتھوں کما رہے ہیں کتھوں لے آ رہے ہیں کی ہے تیرے کول، میری اتنی حیثیت نہیں جنہیں تو مہنگے کپڑے پانے کتھوں آ، اوے چور تے نہیں بن گیا، ڈکیٹیاں تے نہیں ہو کردا، کوئی حرام کام تے نہیں ہو کر لیا، منشیات فروش تے نہیں بن گیا تو۔ نہ میرے مسلمان بھائیو اپنی اولاداں تے پیرا دیا کرو، اے اولاد بندے دا قیمتی سرمایہ ہے، بینک بیلنس دا بڑا خیال کرنا ہے، گڈی دا بڑا خیال کرنا ہے، کوٹھی دا بڑا خیال کرنا ہے، مار جانا ہی مٹی وچ مل جانا ہی، کوٹھی بھی تیرے نال نہیں جانی، گڈی بھی تیرے نال نہیں جانی، حضرات محترم چودھر بھی تیرے نال نہیں جانی، مگر تیری اولاد دے اعمال قبر وچ تیرے کم آنے نہیں، انہاں نوں دین والے پاسے لا کے جا، انہاں دی تربیت دا خیال کر، انہاں تے پیرا دیا کر۔ اگر اولاد بے نماز بن گئی قبر وچ تینوں پوچھے گی، اگر تیری اولاد چور تے ڈکیٹ بن گئی تے تینوں اللہ سوال کرے گا۔ اللہ اکبر میرے مسلمان بھائیو اپنی اولاداں تے پیرا دینا ہے، میرے نبی دا غلام ہے، ہائے پیر ہوے تینج دا ہوے مرشد ہوے، تے ساڈے تے ماشاءاللہ کہندے جی ساڈے ول لان دیو جو مرضی کرو بھاویں شراب دیاں پٹھیاں چلاؤ سانوں لبنا چاہیے۔ نہیں نبی پاک علیہ السلام فرماندے نے عروہ میں تینوں 1 دینار دیتا ہے، تو بکری بھی لے آیا اور دینار بھی لے آیا، کیویں لے کے آیا سمجھا نظرہ، چوری دی تے نہیں لے کے آیا، کسے دی کھو کے تے نہیں لے کے آیا، نہ سونیا تسی آپ تے آکھیا ہے میں چنگا تاجر ہاں۔ اللہ دے نبی میں سندان نال گل کر کے او دے کولوں 2 بکریاں 1 دینار دیاں خریدیاں، رستے اندر 1 دینار دی 1 بکری بیچ دیتی، 1 بکری تے دینار لے کے تواڈے کول آ گیا تے میرے نبی دے چہرے تے رونقاں آ گئیاں، فرمایا عروہ تو واقعی سیاںا تاجر ہے، اچھا تاجر ہے۔ عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں پیاریاں لگیاں سونیاں کیڑیاں، فرمایا ایک تو بندہ تاجر چنگا ہے تے دوسرا تو بندہ امانتدار ہے۔ حضرات محترم تاجر ہو امانتدار بن جو امانتدار، میرے نبی نو خوشی ہوندی ہے جدوں تاجر امانتدار ہوے، فرمایا تو بندہ بڑا امانتدار ہے۔ پتہ ہے کادی امانتداری وکھائی، میرے نبی تے 1 دینار دیتا سی، او چاندے دینار ایک اپنی جیب وچ رکھ لیندے تے بکری نبی پاک نو دے دیندے، مگر انہاں بکری بھی دتی ہے، انہاں جناب دینار بھی دیتا ہے۔ میرے نبی فرماندے نے بندہ امانتدار سونیا اگر گل چنگی لگی ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو۔ صحابہ جان دے نے ان صلاتک سکن لہم، محبوب دی دعا لب گئی بیڑا بننے لگ جائے گا، آقا نے دعا دے چھڈی کام بن جائے گا، آقا جی دعا دینا تے میرے کریم آقا نے حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ دعا دے دیتی ہے برکت والی دعا۔ فرمایا عروہ اللہ سونیا میرے عروہ دی تجارت وچ برکت پا دے، اللہ تاجر بھی چنگائی تے بندہ بھی بڑا امانتدار ہے۔ پھر پتہ ہے کنی برکت پئی آپ دی تجارت اندر، صحابہ بیان کردے نے حضرت عروہ رضی اللہ خدا تاجر سیانے سن مگر بہ بندے غریب سن، پر انج میرے نبی دی دعا دا اثر ہویا۔ فرماندے اسی اکھاں نال ویکھیا ہے انہاں دے گھر دے سامنے 70 گھوڑے بجے ہویا کردے سن، 70 گھوڑے جناب جنگی گھوڑے بڑے قیمتی گھوڑے بجے ہویا کردے سن۔ اور حضرت عروہ رضی اللہ تعالیٰ خود فرماندے نے حضور دی دعا لب جہان دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی، اللہ مینوں دے وچوں منافع دے دیندا سی۔ حضور دی دعا دی برکت میرے پیغمبر دی دعا دی برکت۔ حضرات محترم توجہ کریا جے ایتھے کہ میں ہور مسئلے دی وضاحت کراں تانوں گل سمجھ امامداری نال دسو سرگودے والیو اے جنیاں میں دعاواں دا ذکر کیتا ہے میرے نبی دعا کیتی کدے کولوں ہے؟ اسی کدے کول کرنی دعا جدوں کرنی اللہ کول کرنی، چونکہ دعا عبادت ہے تے عبادت کلے اللہ دے، اور پھر اللہ دے علاوہ دے بھی کوئی نہیں سکتا، دین والا بھی میرا اللہ ہے۔
اللہ اکبر ذات محترم توجہ ساری کائنات داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندہ غیر اگے میرے سونے مولا ساتھوں سرنوں جھکایا نہیں جاندہ ساری دنیا تیرا رزق کھاوے تیرے گھر وچ کمی کوئی نہ آوے مور بلبل اے چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جاندا ساری کائنات داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناویں تو کلا ہوندی ہر تھاں تے اللہ ہی اللہ تیرا ذکر بھلایا نہیں جاندا سیب کنوں اے گچھے انگوراں ون سونیاں تے لمیاں کھجوراں ہلاندار سے پی پی کے مولا ہلاندار سے پی پی کے اللہ گیت غیران دا گایا نہیں جاندا ساری کائنات داتا تو کلا تیرا در چھڑے کہ جایا نہیں جاندا میرے نبی جدوں دعا کیتی اللہ کولوں کیتی میرے علی جدوں دعا کیتی اللہ کولوں کیتی صحابہ تابعین علماء دین جدوں دعا کر دے اللہ دی بارگاہ دے اندر میرے نبی دیاں دعاواں ویکھیا جے توجہ کریا جے ایک اور روایت تانوں سناواں ایک اور خوش نصیب دی داستان تانوں سناواں مکہ دی سرزمین سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی نے میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے مسلمان ہو گئے مکے دے بڑے بڑے تاجر نے آپ دیاں بڑیاں مارکیٹاں نے مکے دے اندر ایسا لباس پہننے والا جوان ہے مکے چ کسے کولوں جدا لباس نہیں سی ہوندا انج دی خوشبو لاندے سن مکے والے لبدے رہ جاندے سن اتنا تگڑا جوان ہے ایڈا بہترین بندہ ہے پر کلمہ پڑھ لیا ہے میرے نبی دا اسلام قبول کر لیا ہے حضرات محترم جدوں کلمہ پڑھیا نا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا تے مشرکین مکہ جمع ہو گئے انہیں کہ عبد الرحمن کی بن گیا یار تینوں اللہ دیا بندیا جاندہ نہیں ہے جنہ تیرے تو پہلے اس نبی دا کلمہ پڑھیا لات مناب تے عزا دی عبادت چھڑ کے اللہ دی عبادت کی تھی ویکھیا نہیں اسی بلال دا کی حال کیتا تو ویکھیا نہیں اسی یاسر نو شہید کر دیتا تو ویکھیا نہیں سمیہ دے بدن دے دو ٹکڑے کر دیتے ویکھیا نہیں امار دی حالت نو ویکھیا نہیں اسا تیرے نبی نو علاقہ بدر کر دیتا ہے بعد آجا سیانا بندہ ہے باپ دادے دا دین چھڑی کھڑو تحقی بن گیا تینوں فرمایا میں عقیدہ توحید اپنا لیا میں نبی پاک دی غلامی اختیار کر لی ہن جو کہنا جے کہہ لو کہن لگے عبد الرحمن جے بعد نہ آیا اسی تیریاں دولتاں لٹ لہنیاں نہیں بعد نہ آیا اسی رشتہ داریاں توڑ دینی اوے رشتہ داراں تے مان کرن والےاں تے چودھراں دی خاطر ایمان چھڈ جان والےاں میرے نبی دے یار دی محبت تے غور کر فرمایا نہیں چاہیے ایسیاں دولتاں جڑیاں مینوں حضور تو دور کر دیون نہیں چاہیے ایسے رشتہ داریاں جڑیاں اللہ دی عبادت تو غافل دنیا دیاں دولتاں تے رشتہ داریاں نبی دی جُتی تو قربان نے نہیں چاہیے جدا مال و دولت فرمایا جاؤ جو کرنا جے کر لو میں نہیں چھڑنی نبی پاک علیہ السلام دی یاری ہونا کہ عبد الرحمن پھر لٹ لیا جانا ہے ہونا جداتاں لٹ لیاں میرے عبد الرحمن دیاں رشتہ داریاں توڑ لیاں میرے عبد الرحمن دے نال حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی نے اپنی بیوی نو لے لیا اپنے بچے نو لے لیا تے مکہ چھڈن دا ارادہ بنا لیا فرماندے میں رہنا ہی نہیں مکے اندر میں چلیا جانا ہے مدینہ طیبہ دے اندر سونے
سونے نبی پاک دے کول محلے والے کٹھے ہو گئے انہیں کہ عبد الرحمن سیانے کی پیا کرنا ہے یار جائیداداں چھڈی جانا ہے رشتہ داریاں توڑی جانا ہے آندا کچھ بھی نہیں چاہیے مینوں اللہ اکبر انہیں جناب سسرال والے آ گئے انہیں کہ عبد الرحمن جانا ہی تے چلا جا اسا اپنی بیٹی تیرے نال نہیں جان دینی بیوی کھو لئی میرے عبد الرحمن دی یار بیویاں بندے نوں بڑیاں پیاریاں ہوندیاں نے بیوی کھو لئی مکے والیاں نے پتر نوں سینے نال لایا تے چلن لگے مدینہ طیبہ دے ول حضرات محترم آ گئے جناب داد کے انہاں آکھیا سی اپنا بچہ بھی نہیں جان دینا اے ساڈے خاندان دی نشانی ہے پتر بھی کھو لے اوے پتراں دی خاطر اولاد دی خاطر تے بندے حرام حلال دی تمیز بھول جاندے نے واہ عبد الرحمن تیریاں قربانیاں واہ میرے نبی دے یارو تہاڈا پیار اللہ دے اج گلاں کرنیاں بڑیاں سوکھیاں صحابہ تے الزام لانے بڑے سوکھے صحابہ اکرام دی تنقید کرنی بڑی سوکھی پر انہاں ورگا ایمان تے انہاں ورگی استقامت بڑی اوکھی گل ہے اللہ اکبر اولاد دے چھڈی مکے والےاں نوں بیوی کھو لئی مکے والےاں نے جائیداداں کھو لیاں مکے والےاں نے کوئی گل نہیں جو مرضی کر لو میں نہیں رہنا میں چلیا جانا اللہ دے نبی دے کول اللہ اکبر یار بیلی اگے آئے عبد الرحمن یار اینا پیار ہے تیرے نال ایتھے بچپن گزاری ہے جوانی گزاری ہے اپنا گھر چھڈی جانا ہے وطن چھڈی جانا ہے جائیداد چھڈی جانا ہے تے میرے عبد الرحمن کہندے ہونے نے میرا دل آندا ہے فرماندے ہونے نے اوئے مینوں لئی نہ پیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لئی نہ پیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ جی کردا ہے میں آقا دے پاسوں اس سونے تو کدی نہ اداسوں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مکہ چھڈیا تے مدینے آ گئے میرے نبی نال ملاقات ہوئی ہے آقا فرماندے نے عبد الرحمن آ گیا جی سونے آ گیا سب کچھ لٹا کے آیا وا بس امام دی دولت بچا کے لے آیا وا آقا فرماندے غم نہ کری رب سب کچھ دے چھڑے گا پریشان نہ ہوئی عبد الرحمن سونے کوئی پریشانی نہیں میرے نبی نے حضرت جناب سعد بن ربیع رضی اللہ عنہ بلایا فرمایا سعد جی اللہ دے رسول فرمایا عبد الرحمن مکے سارا کچھ لٹا کے آ گیا ہے آج تو بعد میں عبد الرحمن نو تیرا ویر بنا دیتا ہے تیرا بھائی بنا دیتا ہے تو ایدہ ویر ہے یہ تیرا ویر ہے تو ایدہ بھائی ہے یہ تیرا بھائی ہے عبد الرحمن دا خیال رکھنا ہی میرے اس یار دا ٹھیک ہے سونیا اوے آج ایک ماں دے پیٹ جو جنم لین والے دو سکے برا وٹ بننے دی لڑائی تے اپنے سکے براواں نوں گولیاں پہ مار دینے ایک ایک بلش زمین دی وجہ کر کے لوگ اپنے باپ دا گلا کٹی جاندے نے اب نفسا نفسی دا عالم بنیا پیا ہے ساری زندگی براواں نال سلام لین گوارا نہیں کردے ایک باپ دا خون ہے ایک ماں دی کوک وچوں جنم لیا ہے اے جڑے بھرا نہیں ایک ماں دی اولاد نہیں ایک باپ دا خون نہیں اے او بھرا نے جنہاں نوں میرے نبی بھرا بنا دیتا ہے پیر بنا دیتا ہے انج دی اخوت و رواداری انج دا پیار تے بھائی چارہ قائم ہویا فرمایا عبد الرحمن چل میرے نال ویریا کدھر نوں جانا ہے آندا جد بھرا بن گیا تے میرے گھر ہی جانا ہے میرے نال کدھر جانا ہے چل میرے نال میرے گھر ٹر پے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی فرمایا عبد الرحمن گل سننا ویریا مینوں پتہ لگیا مکے والیاں تیریاں جداتاں لٹ لیاں نے فرمایا جی جی ہویا ہے میرے نال اللہ اکبر فرمایا مدینے اندر میرے دو باغ کھجوراں والے ایک باغ میں اللہ واسطے تیرے نامے لا دینا وا ایک میرا ہے ایک تیرا ہے جداتاں دی ٹینشن نہیں لینی عبد الرحمن مینوں پتہ لگیا مکے والیاں تیری بیوی بھی کھو لئیے عبد الرحمن میریاں دو بیویاں میرے گھر اندر ایک نظر ویکھ میں اجازت دینا وا جڑی تینوں پسند آ جائے میں انہوں طلاق دے چھڑاں گا عدت گزر جائے گی تو دل نکاح کر لمی انج دا پیار انج دی رواداری زمانے چ مثال نہیں لبے گی انج دی اللہ اکبر ایتھے تے بیبیاں دی خاطر بندے بھراواں نوں قتل کر دیندے نے اللہ اکبر فرمایا میں اجازت دینا وا اللہ اکبر تے میرے عبد الرحمن بن عوف کتنے خوددار انسان نے ساڈے ورگا کوئی ہوندا اونے آکھنا سی آن دیو فرید مال جنہ آندا آن دیو فرماندے نے ویر اللہ تینوں ہور بھی زیادہ دے اللہ تینوں ہور بھی
کی برکتاں دے انہاں چیزاں واسطے عبد الرحمن نہیں آیا مدینے اندر اگر جداتاں چاہیے ہوندیاں میں چھڈ کے نہ آندا یہ دنیا چاہیے ہوندی میں چھڈ کے میں اللہ واسطے آیا ہاں تے میرا اللہ مینوں مایوس نہیں کرے گا اللہ تینوں زیادہ دے ویریا بس تو مینوں مدینے دا بازار وکھا دے مدینے دی گلی وکھا دے میں اللہ دی رحمت دے نال محنت کراں گا اللہ تعالی مینوں پھل لا دین گے اللہ اکبر سرگودے دے باسیا اے او جوان جڑا مکیوں خالی ہاتھ آیا ہے ایڈی وڈی آفر ہوئی ہے باغ لے لے میری بیوی لے لے فرمایا نہیں چاہیے خودداری ہوے تیج دی ساڈے ایتھے 25 سال دے جوان جھوٹیاں پٹیاں بن کے بازاراں چ منگدے پھردے ہوندے نے 30 35 سال دے جوان 20 سال دے چنگے ہٹے کٹے جوان بہانے بنا کے کدی رکشے دے سامنے کدی ویگن دے سامنے کدی جناب ٹریکٹر دے سامنے کدی بساں دے اندر مر گیا مینوں کچھ دیو میرے پلے کچھ نہیں دے اے ہن سیلاب آیا نا سیلاب تے لوگاں اللہ دی رحمت نال تاون بھیجیا کنے تواڈے منگن والے نے سیلاب زدگان بڑے بیٹھے نے اسی مارے گئے ساڈے پلے کچھ نہیں جاؤ اے گندیو ایڈے تسی گندے ہو گئے حقداراں دا حق ماری جاندے ہو کھادی بہانے بنا کے ایویں کوئی بلیڈ ماریا تے مینوں انج ہو گیا پٹیاں وڑیاں باواں قمیض وچ پا لیاں جی باواں کٹیاں نے اے چنگا بھلا جوان ہٹا کٹا منگدا پھرنا لوکاں دے کولوں محنت کر لے مزدوری کر لے تو کی سمجھنا گل ہی کوئی نہیں جڑا بندہ بغیر ضرورت اور بغیر شرعی مجبوری بندہ لوگاں دے سامنے ہاتھ پھیلاندا ہے مسجدیں چاہ کے جھوٹ بولدا ہے قیامت والے دن اللہ دی بارگاہ چاہے گا اون دے چہرے دا گوشت ہی اڑا دیتا جائے بد صورت ہو کے اللہ دی عدالت چوائے گا اللہ نے عبرت دا نشان بنا دینا ایسے بندے تسی سمجھ دیو گل ہی کوئی نہیں منگی جو نہ ہوندے تو منگے آئندے تو منگے ہوندے سامنے ہاتھ پھیلائیں دے کدی رات نو اٹھ کے بہ کے رب دے سامنے ہاتھ پھیلا جڑا کدی تینوں تانا بھی نہ مارے لوکاں دے سامنے ہاتھ پھیلاندا پھردا جگہ جگہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ فرماندے میں رب دی رضا واسطے آیا میرا اللہ مینوں ضائع نہیں کرے گا ارادے جن کے پختہ ہو نظر جن کی خدا پر ہو تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے اللہ دی عدالت دے اندر حضرت محترمون سرخرون ہے جنہاں دا اللہ دی ذات تے توکل ہوئے میرے عبد الرحمن بازار چلے گئے بازار اللہ نے نوازیا مزدور کی تھی پہلے دن تھوڑی جی پنیر دیاں ٹکیاں بچا کے لے آئے دوسرے دن کاروبار تاجر بندہ سی سیانا بندہ سی تجارت شروع کرتی گھی اور پنیر دا کاروبار کیتا اللہ نے نوازیا حضرات شادی کر لی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ نے میرے نبی کو لائے آقا فرماندے نے عبد الرحمن مینوں پتہ چلے ہے تو نکاح کر لیا ہے جی اللہ دے نبی جی میں نکاح کر لیا ہے پر میں اپنے دوستاں نوں دعوت ولیمہ کیوں نہیں کھلاندے اللہ دے نبی میں ضرور کھلاواں گا اللہ اکبر پر سونیا میرے واسطے کوئی برکت دی دعا ہی کر دے ہو کوئی رحمت دی دعا کیوں صحابہ نوں پتہ ہے حضور دی دعا لب گئی رب نے رنگ لا دینے نے سونیا دعا اللہ دے نبی دعا فرمائی اللہ اے میرا او یار ہے جڑا جائیداد تیری رضا واسطے چھڑ کے آیا ہے اولاد تیری رضا واسطے چھڑ کے آیا ہے اللہ میرے عبد الرحمن بن عوف دے مال وچ برکتاں پا دے اللہ تو رحمتاں کر دے پھر جاننے ہو کتنی برکت ہوئی جدوں میرے نبی اعلان کر دے مجاہدین واسطے اپیل کر دے مال دی ضرورت ہے سب تو زیادہ مال صحابہ وچوں میرے عثمان جمع کرایا کر دے تے دوسرے نمبر تے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی جمع کرایا کر دے اتنا اللہ نے نوازیا جدوں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی فوت ہوئے نے حضرات محترم آپ نے 4 بیویاں سن 4 بیویاں تے 4 بیویاں دے حصے اندر انہاں دے حصے دے مطابق جڑی نقدی پیمنٹ آئی ہے 80,000 دینار آئے 80,000 دینار بعد نے لکھیا 80,000 دینار آئے اللہ اکبر حضرات محترم آپ دے گھر وچ سونے دی اینٹاں برآمد ہوئیاں لوگ کہاڑے مار مار کے توڑ دے سن او ٹوٹدیاں نہیں سن میرے عبد الرحمن بن عوف نو اللہ نے اتنا نوازیا مکیوں خالی ہاتھ آیا سی اج وفات پائیے آپ دا 100 گھوڑا اپنا ذاتی سی 1000 اونٹ اپنا ذاتی سی 300 بکریاں اپنیاں ذاتی سن تے عبد الرحمن بن عوف خود ارشاد فرماندے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں زمین تو پتھر چکدا سی او دے تھلوں سونا نکل آندا سی میرے نبی دیاں دعاواں اللہ
محمد نہیں صاحب میرے نبی دیاں دعائیں ایڈی برکت والیاں نے حضرات محترم اللہ فرماندے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم. آو اپاں گل نو اینڈ ول لے کے جائیے. ایک اور خوش نصیب جی تانوں گل سناواں. نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آئے, مدینہ طیبہ دے اندر اللہ تانوں ہی لے جائے مدینے. اور مدینے جانا جے اللہ آپ سارے ہی لے جائے. مدینے دی یاد آندی جے, مدینے دی یاد آندی جے. بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ, بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ. شافع کے حشر شاہ ابرار کا مدینہ, بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ. آرام گاہ آقا حجرہ عائشہ کے, آرام گاہ آقا حجرہ عائشہ کے نغمے سنا رہا ہے, نغمے سنا رہا ہے سرکار کا مدینہ. بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ, بڑا یاد آ رہا. نسبت جو مل گئی ہے خاتم نبی سے اس پر, نسبت جو مل گئی ہے خاتم نبی سے پر, بڑا مسکرا رہا ہے سرکار کا مدینہ. بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ. شافع کے حشر شاہ ابرار کا مدینہ, بڑا یاد آ رہا ہے. جنہیں دیکھ کر ستارے ہیں بنے صحابہ سارے, جنہیں دیکھ کر ستارے ہیں بنے صحابہ سارے. انہیں دیکھتا رہا ہے, انہیں دیکھتا رہا ہے سرکار کا مدینہ. بڑا یاد آ رہا ہے سرکار کا مدینہ, بڑا یاد آ رہا ہے. اللہ اکبر. ذات محترم مدینہ طیبہ دے اندر میرے حضور دی آمد ہوئی, میرے کریم آقا تشریف لے کر کے آئے. اللہ اکبر. مدینے والے میرے نبی نو تحفے دیتے, بڑے بڑے تحفے عنایت کیتے. تے اللہ اکبر سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر کو تشریف لے کر کے آئیاں. کہنے لگیاں سونیا محبوبہ اللہ دے نبی جی میں غریب بیبیاں لوکاں بڑے بڑے تانوں تحفے دیتے نے, پر سونیا میں بھی ایک تحفہ لے کے آئیاں اپنی حیثیت کے مطابق. بی بی تو کی تحفہ لے کے آئی ہیں؟ کہنے لگی سونیا اے میرا چھوٹا جا بیٹا ہے انس بن مالک, اینو ہی رکھ لو تحفے اندر, میں پتر دین واسطے آئی ہاں. واہ ماں تیرے جگرے نو سلام ہے, تیرے حوصلے نو سلام ہے, اپنا بیٹا ہی میرے نبی نو دے دیتا ہے. پر میں سونیا محبوبہ میرا پتر رکھ لو. بی بی اسی ایندا کی کریں؟ سونیا تسی وضو بناؤ گے میرا پتر تانوں پانی لیا کے دیا کرے گا, جتیاں سیدھیاں کرے گا, تواڈیاں کام کریا کرے گا تواڈے گھر دے. سونیا قبول فرما لو. تے میرے کریم آقا نے قبول فرما لیا. سرگودے والیا اے میرے نبی دی نوکری وچ زندگی گزار رہا ہے. واہ انس تیرے مقدر نو سلام ہے. لوگ ترسن میرے نبی نو ویکھن واسطے 10 سال میرے نبی دی خدمت وچ گزارے. حضرت انس رضی
رضی اللہ تعالی نے میرے نبی جنہاں وقت گزار رہے نے تے 10 سالاں دے اندر اللہ اکبر اسی بھی کئی خادم رکھے نے نوکر رکھے ہوئے نے اسی بھی جناب دکاناں تے رکھے ہوئے نے فیکٹریاں چ رکھے ہوئے نے ملازم اسی بھی رکھے نے اپنے ڈیریاں تے ملازم اسی بھی رکھے نے کھیتی باڑی واسطے ملازم پر بڑی محترم دے نال جدوں کوئی گل ہوندی ہے اسی ڈائریکٹ انہاں نوں ماں دی گال دے کے بلانے آ بہن دی گال دے کے بلانے آ تھوڑی جی غلطی ہوندی ہے تھپڑ مارن لگ جانے آ اوے سرگودے دے باسیا حضرت انس فرماندے میں 10 سال سونے نبی دی خدمت گزارے 10 سال اندر میرے نبی نے مینوں چڑکیا بھی کدی نہیں میرے نبی نے مینوں ماریا بھی کدی نہیں حتیٰ کہ میرے نبی کدی کہندے اوے انس جا فلاں کم کر کے آ میں باہر آندا تے بچے کہہ رہے ہوندے میں بچہ سی میں بچیاں نوں کھیلن لگ جاندا تے بڑی دیر انتظار کرن تو بعد سونے نبی پیچھے پیچھے آ جاندے تے میں کہہ رہا ہوندا مینوں آ کے تم پکڑ لیندے سونے نبی تے فرماندے انس میں تینوں کدھر گلایا سی تے میں کہنا سونےا میں بھول گیا مینوں یاد ہی نہیں رہا تے میرے نبی مینوں سینے نال لا لیندے فرماندے انس جا ہن دوڑ جا میرا بچہ تے جا کے کام کر کے میں دوڑ جانا میرے نبی غصہ کدی نہیں کیتا میرے نبی تھپڑ کدی نہیں ماریا اوے صفات انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کہ کدے مینوں جھڑکیا دبایا ہی نہیں آقا جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں آنا کتھوں رب نے بنایا ہی نہیں سونے جیا جگ وچ آئے ہی نہیں ایک دن حضرت سیدہ سلیم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کو آئیاں کہنی آقا جی میرا پتر تھوڑی خدمت کرتا ہے کہ نہیں فرمایا بڑی خدمت کرتا ہے بڑا اچھا بچہ ہے تے ماں کہندی آقا جی پھر میرے بچے نوں کوئی دعائی دے چھڑو برکت والی حضور دیاں برکت والیاں دعاواں دا ذکر کر رہا دعا دے چھڑو نا تے میرے کریم آقا نے حضرت انس بن مالک رضی اللہ تنو 3 دعاواں دیتی ہیں اس موقع تے فرمایا اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے اللہ انس بن مالک دی جائیداد وچ برکت پا دے اتنی برکت ہوئی اتنی برکت سرگودے والیو میرے نبی نے دعا دیتی ہے ایڈی برکت ہوئی ہے عمر دی دعا دیتی حضرت انس بن مالک نے 107 یا 3 سال دی عمر پائی ہے میرے نبی اولاد دی دعا دیتی سرگودے والیا حضرت انس رضی اللہ تعالیٰ دی زندگی دے اندر آپ دے بیٹے آپ دیاں بیٹیاں دوتیاں تے پوتیاں دی تعداد 100 نالوں ہی بہتی ہوگی سی آپ بچیاں چ بیٹھے لوک جایا کردے سن انج گھر ویڑا بھریا ہویا ہوندا سی اولاد دا میرے نبی نے جائیداد واسطے برکت دی دعا کیتی کنج رنگ لگے اللہ اکبر حضرت انس رضی اللہ تعالیٰ خود فرماندے نے لوکاں دے باغ بھی مدینے اندر کھجوراں والے میرا باغ بھی مدینے اندر کھجوراں والا لوکاں دے باغ سال وچ 1 بار پھل دیندے نے میرا باغ سال وچ 2 بار پھل دیندا ہے ان صلاتک سکن لہم محبوب دی دعا لب گئی رب نے رنگ لا چھڈے اللہ اکبر لو گل مقام کنارے لاواں سرگودے والیو ہن ساڈے دل وچ جناب جذبات پیدا ہوندے نے خیال آندا ہے یار انج دی دعا کتے سانوں ہی لب جائے اللہ سانوں ہی نواز دے چاندے ہو تسی حضور دی دعا لینا پھر سنو گل توجہ دے نال اللہ اکبر آخری باتاں سن لو تے ذہن نشین کر لو پوری تقریر دا نچوڑ تے لبے لباب پیش کرن لگا دعا چاہی دیجئے میرے کریم آقا دی چاندے ہو اللہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ دی طرح حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ دی طرح تو ہنوں ہی نماز دے وے پھر دعاواں لو میرے پیغمبر دیاں کیویں لے سکدے ہو حدیث پاک کے چاندہ ہے نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے جیڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے دیگر والی عصر والی نماز مسجد وچ پڑھیے فرمایا جماعت تو پہلا فرضاں تو پہلا جیڑا بندہ 4 نفل ادا کردا ہے اللہ واسطے اللہ دی رضا واسطے 4 نفل پڑھدا ہے حضور فرماندے نے رحم اللہ اللہ سونیا کائنات دے ربا اس بندے نو رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے چاہنا ہے میرے نبی دی دعا لینا دور آدر اندر فرضاں تو پہلے
پہلے 4 نفل پڑھیا کر اثر دے فرداں تو پہلے۔ حضرات محترم دوسری حدیث تواڈے سامنے رکھا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے لوگوں جیڑا بندہ لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کردا ہے، لین دین دے معاملات اندر میرے نبی نے انہوں بھی دعا دیتی ہے رحم اللہ، اللہ دے تے بھی رحمت فرما برکت کر دے دے واسطے۔ اللہ اکبر، لہذا لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کریا کرو، او تجارت دا لین دین ہوے، او رشتیاں دا لین دین ہوے، لین دین دے معاملات وچ آسانی۔ ساڈا معاشرہ بڑا، اسی رشتہ کرنا ہوے کوٹھی چاہیے، گڈی چاہیے، فلاں چاہیے، ڈیمانڈاں بڑیاں، تیریاں ڈیمانڈاں نے سرگوتے آڑیا، پتہ نہیں کنے غریباں دیاں بیٹیاں دے سراں چاندی اتر آئی، بڑھیاں ہو گیاں گھراں دے اندر، 4 تیاں بابا فروٹ دی ریڑھی لاندا ہے، کتھوں بناواں انہاں جہیز، کتھوں لے کے دیواں کوٹھیاں، ڈیمانڈاں ہی بڑیاں نے، لوکاں دیاں بیٹیاں ذلیل ہو گیاں گھراں اندر، زانی بن گئیاں لوکاں دیاں بیٹیاں، تہاڈیاں ڈیمانڈاں تے دین دی دوری دی وجہ کر کے، اوے اللہ دا نام ہی آسانی پیدا کر لین دین دے معاملات دے اندر، ڈیمانڈاں کر دیو، کوٹھی چاہیے، گڈی چاہیے، پوچھ لو مکان کدا، میری بیوی دا، کوٹھی کدی، بیوی دی، گڈی بھی ہو دی، کوٹھی بھی ہو دی، بیڈ بھی ہوندا، سامان تسی کٹے دے چودھری ہو، تسی کہاں دے چودھری ہو بے، سارا کچھ بڈھی دا تے نواب تسی، واہ نہیں میرے مسلمان بھائیو، ڈیمانڈا نہیں، اوہ دین اجتے نکاح آسان ہی بڑا ہے، جدوں دا تسی نکاح مشکل کیتا زنا عام ہو گیا، نکاح نو آسان کرو میرے مسلمان بھائیو۔ بیٹیاں آڑیاں نو بھی میں کہاں گا تسی بھی اللہ دا نام جے بڑا جایا کرو، اون دے نال کرنا ہے نکاح بیٹی دا جڑا سرکاری افسر لگیا ہوئے، او دے نال کرنا ہے جدی تنخواہ 2 لاکھ ہوئے، برگیڈیئر ہونا چاہیے ہے، فلانے عہدے تے ہونا چاہیے، کوٹھی اپنی ہوئے، گڈی اپنی ہوئے، نماز آندی ہوئے یا نہ آندی ہوئے، دین پتہ ہوئے یا نہ پتہ ہوئے۔ سیال کوٹ دے علاقے چک بندے نے اپنی عالمہ بیٹی اسے چکر بھی میں سرکاری ملازم نال بیانی ہے، اس ظالم نے ایک جناب مرزئی نال بیٹی بیا چھڑی، بیٹی جہنم تک بالن بنانا چاہنا ہے، اکھے جی پتہ بعد اچھ لگا ہے تو پڑھ دا ہی کوٹھی سی تے تینوں پتہ کتوں، تو پڑھنا نا بھی دیندار ہے کہ نہیں، ایمان بھی پلے ہے کہ نہیں ہے دے، دینداری دی بنیاد تے رشتے کریا کرو، سکے پراوانو نہیں دیوان گے، چکرچ بھی انہاں کو گڈی کوئی نہیں، کوٹھی کوئی نہیں ہے تے غریب نہیں۔ فیصلہ بعد اندر میں ایک اللہ دے ولی نو جاننا، میں نو ایک دن کہنے لگے مولانا بچی جوان، کروڑاں پتی آدمی، مولانا بچی جوان ہو گئی ہے کہ وہ نکاح کرنا، کوئی اچھا جا رشتہ، کوئی اچھا منڈا تلاش کر، تو میرے دین ایسی بھی نواب آدمی چودھری، چودھری کو بندہ لبنا پینا، اگلے جو میں نے فون کر کے کہنا مولانا آ جاؤ تہاڈی دعوت ہے، میں کہا کی ہویا، آخر بچی دا نکاح دینا ہے تو تسی آ جاؤ، میں رشتہ بھی کر لیا تے نکاح بھی رکھ لیا، میں اوتھے گیا نا جڑے منڈے نال بچی دا نکاح ہوئے عالم دین دی گڈی دا ڈرائیور، تے میں کہا حضرت یہ تے بندہ غریب جی کو 2 مرلے دا مکان ہے، یہ تے ڈرائیونگ کردا ہے، کہندا جی آپاں کی کرنا ہے، بندہ منڈا چنگا ہے نمازی ہے، تے میں بیٹی دا جڑا حصہ دیاں گا کوئی کروڑ 2 کروڑ آپے کاروبار کردے پھرن گے، میں تے بیٹی دا نکاح کر دیتا ہے دے نال، میں کہا اچھا جی کیویں ہویا جی، کہندا جویں تانوں کیا سی اس سال میں دین نوں بھی کیا سی جی دا ڈرائیور ہے، انہیں کہا جی صاحب جے بندہ نیک چاہیے تے میرے نال رہندا بندہ بڑا اچھا جی، منڈا بڑا نیک، آندے میں بوا کے انہوں ایک کوئی سوال کیتا بیٹا فجر دی نماز کنے منٹاں تے ہوئی، انہیں کہا جی 4:30 بجے ہوئی، انہیں کہا جمعے نوں نکاح لے جائے، انج بھی نکاح ہو جاندے نے، انج بھی شادیاں ہو جاندیاں جے، گڈیاں کوٹھیاں پالن والیا، ایمان بھی ویکھ لیا کر، نمازی بھی ویکھ لیا کر لڑکے نو، اللہ اکبر، لین دین دے معاملات وچ آسانی پیدا کر لو، انشاءاللہ کائنات دا رب رنگ لا چھڈے گا، برکتاں رحمتاں ہو جان گیاں، آسانیاں پیدا کرو، آسانیاں اللہ واسطے۔ نبی پاک علیہ السلام نے تیسری حدیث ارشاد فرمائی، آقا فرماندے نے ادھی رات دا ویلا ہے تے میاں بیوی آرام کردے پینے، عورت دی اکھ کھلی، میری ماں بہنوں بیٹیوں گل سن رہی ہیں جے، تسی بھی دیر نشین کر لو، کارے چ برکت چاہی دیئے، رحمتاں چاہی دیاں نے، چاندیاں اولاد فرما بردار ہوئے، خامن سڑنا محبت کرنے والا، حقوق دی پاسداری کرنے والا ہوئے، فرمایا رات نو اٹھیے بیوی اپنے شوہر نو اٹھان دی کرما والیا، اٹھا پا رب نو منا لئیے، اللہ دی بارگاہ سجدے کریے، اٹھ دانیوں دے چہرے تے پانی دے چھٹے مار دیئے، اٹھا لیں دیئے نماز تہجد واسطے، خامن اٹھیا بیوی نو
اٹھا کے لے آیا. فرمایا اللہ سونیا جڑے میاں بیوی اپنا آرام چھڈ کے نماز تہجد پڑھن واسطے ابھی رات نو کھڑو ہو جاندے نے رحم اللہ اللہ رحمت نال نواز دے برکتاں نال نواز دے انہاں لوگاں نو. اللہ اکبر. ذات محترم رحمتاں برکتاں چاہندے ہو نماز تہجد پڑھیا کرو. لو آخری حدیث تے میرا سلام جے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ اس بندے دا چہرہ تر و تازہ رہے, وہ بندہ آباد و شاد رہے, وہ بندہ خوشحال رہے, جو سمجھو چنگا کھاوے کھلا کھاوے اچھا پاوے خوش رہے آباد رہے چہرے تے رون کرن. کیڑا بندہ فرمایا جڑا میری حدیث نو سندا ہے میری حدیث نو پڑھدا ہے تے جویں پڑھدا ہے جویں سندا ہے اونج ہی اگے پہنچا دیندا ہے اونج لوکاں نو بھی سنا دیندا ہے. میں اتنی حدیثاں تانوں سنائیاں نے سرگوزے والیو. میری گفتگو وچوں ایک حدیث یاد کر کے لے جا اور سنا اپنے عزیزاں نو سنا لوگاں نو. اللہ اکبر. اللہ تعالیٰ تیرے چہرے تے رونقاں پیدا کر دین گے, تیرے چہرے تے خوشحالی آ جائے گی, گھر تیرا آباد ہو جائے گا. اللہ اکبر. اج ساڈے چہریاں تے رونقاں پتہ ہے کیوں نہیں؟ اسی حدیث نہیں پڑھ دے حدیث نہیں بیان کر دے. قصے بڑے نے کہانیاں بڑیاں نے ساڈے کول لیٹر بڑے نے. اوے اللہ دیا بندیا صبح صبح اٹھ کے فیس بک تے گندی ویڈیو اپلوڈ کرنا ہے گندی چیز اپلوڈ کرنا ہے گندا لٹریچر کلانا ہے. یاد رکھی فقیر دی گل نو تو مر جانا ہی اے تیری گندی ویڈیو قیامت تک لوگاں تک پہنچنی ہے تے جدے جدے کول پہنچی برابر دا گناہ تو شریک ہے. حضور فرماندے نے جدوں کوئی بندہ دنیا تے قتل ہوندا ہے جنہ گناہ قاتل نو ہوندا ہے انہاں قابیل نو بھی ہوندا ہے. پہلا قتل قابیل نے کیتا سی. جڑا گناہ دا آغاز کرے یا نیکی دا آغاز کرے او برابر دا شریک بعد آڑے اچھے. اللہ دے بندے پہلے ہی اپنے کول تے عمل کوئی نہیں یار گناہگار جب بندے آ گناہ دا آغاز کری جانا ہے. اوے نیکی دا آغاز اللہ دے قرآن دی آیتاں لکھ کے لا. اللہ دے بندے میرے نبی دی حدیث لکھ کے لا. جننے لوگ پڑھن گے جتھے تک گل پہنچے گی میرے نبی دی حدیث پڑھتے جان گے لوگ اللہ تینوں رونقاں عطا کرن گے اللہ تعالیٰ برکتاں عطا کر دین گے. میرے نبی دے میٹھے میٹھے بول دنیا تک پہنچتے جان گے. اللہ رب العالمین کرم کر چھڈن گے. اللہ اکبر. ذات محترم لو گل مقامہ نہ لفظاں تے گل مکان لگا توجہ کرے آجے غور کرے آجے. او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی. اوے گانے سنن والیا کدی میرے نبی دے بول سنیا کر میرے نبی دی حدیثاں پڑھیا کر. میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دل کناں وچ رس نو گھول میرے مدنی دے میٹھے میٹھے بول. آقا جی دے قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے من یا نہ من میری یہ ہو مجبوری ہے. او مینوں امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول. آقا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے. جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول. خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم. فرمایا محبوب ہے اینا کلو اینا دی مال دی زکاة لے لو پھر اینا واسطے دعاواں کرو. پتہ لگا جڑا زکاة دے گا محبوب دیاں دعاواں انہوں لبن گی جڑا زکاة نہیں دے گا انہوں دعا نہیں لبنی محبوب. اس واسطے دعاواں لو کملی والے دیاں. اللہ تعالیٰ کو دعا ہے رب العالمین سانو سارے نو عمل دی توفیق عطا. کاف بندے تھک گئے نے کنی اے تو 3-4 نے نا ایک پھر سوڑ لو کوئی نہیں جان دا زمانہ از
عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو پوچھو رسول پاک تو قیمت صدیق دی قیمت صدیق دی سب کچھ نبی تباریا چھڑی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی ضرورت صدیق دی آتے نو میں بکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی چہرے دا نور لے گئی کدورت صدیق دی بھئی چہرے دا نور لے گئی کدورت صدیق دی بس کرو یار سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصا دے اندر اقصا دے اندر من لئی امامت اللہ اکبر من لئی امامت اللہ اکبر نبیان دے صف دا چنیا امام سونے نبی دا سونے نبی دا چن دے ٹوٹے کر کے مخاوے پتھران سونا کلمہ پڑھاوے کلمہ پڑھاوے پانی دا برتن چشمہ بڑھاوے پانی دا برتن چشمہ بڑھاوے ساقی پلاوے بھر بھر کے جامے سونے نبی دا طائف دلوں کا پتھر وسائے پنڈا لہو وچ بھجیا پہ آئے بھجیا پہ آئے زخمان دے بدلے دیندا دعائے زخمان دے بدلے زخمان دے بدلے دیندا دعائے پھلان دی بارش پھلان دی بارش جس دا کلام سونے نبی دا سونے نبی دا اے آخری یہ قسم والی گل ہے یہ قسم والی گل ہے بھی آخری رب نے کرم دی چھان کرنی سبحان اللہ نہیں بولے تسی پوری تقریر نہیں بولے تسی ہن تک نہیں بولے ہن بولن دا ٹائم آ گیا
ہن تسی بولو گے انشاءاللہ رب نے کرم دی چھاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی جس دم یار نے ہاں کرنی قیامت دا منظر میرے نبی سجدے پہنے اللہ کی فرمان گے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی میں کوئی ایویں نہ کیا کرو بھابی نے نہ تاں پڑھ دے کوئی نہیں سنو تے اسی پڑھیے پائی کوئی بہندے نہیں ساڑھے کو سر سجدے وچوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی ہے میرا دل آندہ ہے میرے جذبات میرا تصور آندہ ہے آقا فرمان گے اللہ دی بارگاہ اندر پہلا چڑھ دیو میرے امتی مولا پہلا چڑھ دیو میرے امتی مولا اگلی گل میں تاں کرنی اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی اور پوری میری کوئی 1.5 گھنٹے دی تقریر دا نچوڑ جیسے جملے اندر پوری تقریر دا لبے لباب اللہ کی فرمان گے جیڑا جیڑا تیری مندار ہے میرے یا سونیا جیڑا جیڑا تیری مندار ہے اج جنت اس دینا کرنی جنت جنت اس دینا کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو سرگودے والو ہم دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ